ہر بندے دا معاشرے وچ ایک مقام ہے، ایک سٹیٹس ہے، تے سٹیٹس یا مقام دا مطلب ہے نہیں کہ اس بندے کول پیسے کتنے نے یا اس بندے کول عہدہ کیڑا ہے۔ سٹیٹس تے مقام تو مراد ہے کہ اس بندے دی اوورآل جڑی کسے بھی معاشرے وچ جڑی دی حیثیت ہے، مثال دے طور تک عہدہ، طاقت، ساریاں چیزاں اس ٹائم پی ڈی ایم تے اس پورے گروپ کول زیادہ نے۔ اسم منیر کول جتنی طاقت ہے، جتنا پیسہ تے ساریاں چیزاں نے کسے کول بھی نہیں، لیکن جیڑا مقام اللہ نے خان صاحب نو معاشرے دیتا ہے، جیڑا سٹیٹس ہے انہاں دا ہے، وہ اور کسے بندے کول نہیں۔ سو جس ٹائم کسے بندے کول معاشرے وچ سٹیٹس ہوندا ہے تے ہر بندہ انسانی فطرت ہے کہ انسان اپنے آپ نو دوجے لوگ جڑے معاشرے وچ موجود ہوندے نے انہاں دے نال کمپیئر کردا ہے۔ جنہاں لوگاں دے اصول ہوندے نے، کچھ معیار ہوندے نے، وہ بندے کوشش کردے نے کہ میں اس کولوں سکھاں، لیکن جنہاں لوگاں دے کوئی ذاتی معیار تے اصول نہیں ہوندے تے اس ٹائم انہاں لوگاں وچ احساس کمتری آندی ہے، یہ غیر محفوظ محسوس کردے نے، یہ حسد دا شکار ہوندے نے۔ کئی باری سنی دا کہ دو دوستان، پہلے دوستان لیکن بعد چ دشمن بن گئے۔ کہ ہویا کہ ایک دوست دا معاشرے وچ مقام بلند ہو گیا، دوجا دوست جڑا اس کولوں یہ گل برداشت نہ ہوئی۔ لیکن کئی باری ویکھیا ہونا ہے کہ ایک دوست اتا گیا تے وہ پورا جڑا دے باقی بھی دوستان یا باقی وہ بھی نال گئے نے، کیونکہ ایک دوجے نال حسد نہیں ہوندی، آپس چ ایک دوجے تو سکھدے نے۔ ہر بندے دے اپنے ذاتی اصول ہوندے نے، معیار ہوندے نے، انہاں دے مطابق لوگ چلدے نے۔ یہ کوشش ہوندی ہے کہ میں بھی اس مقام تے پہنچ جاواں، اونج دے بننا چاہندا ہوندا، لیکن ہوندا کہ کیونکہ اسی اونج دا نہیں بن سکدے، جڑے غیر محفوظ ہوندے نے، جڑے حسد کردے نے، اگلے بندے دی لتاں کھچدے نے، اس دی کردار کشی کردے نے، این دے کم کردے نے کہ جس نال اس بندے نوں تکلیف پہنچاؤن۔ جس ٹائم اس بندے نوں تکلیف پہنچدی ہے تے انہاں لوگاں نوں اس دی خوشی ہوندی ہے جڑے حسد کرن والے نے۔ مثال دے طور تے خان صاحب نے، حفیظ اللہ نیازی، افریدی، پیپل پارٹی دے لوگ، نون لیگ دے لوگ، اسٹیبلشمنٹ دے لوگ، صحافی، یہ سارے مندے نے کہ خان صاحب ایک اصول والے بندے نے، انہاں دی شخصیت دے سارے متاثر نے، لیکن اے لوگ بات بھی ہر ویلے انہاں دی لتاں چھکن چراندے نے، ہر ویلے انہاں دی کردار کشی، انہاں دی تنقید کردے رہندے نے، ہر ویلے گل بھی خان صاحب دی کردے نے لیکن ہر ویلے منفی گل کردے نے۔ کیونکہ انہاں دے اندر وہ جذبہ ہے کہ کسی طرح اسی اس مقام تے پہنچ جائیے جتے خان صاحب نے، تے خان صاحب جڑے نے انہاں دی لتاں چھک کے، انہاں دی کردار کشی کر کے اسی انہاں تھلے ڈھا لئیے، کیونکہ اس مقام تے نہیں پہنچ سکدے۔ اس تو انہاں دی کوشش ہوندی ہے کہ چل ادیاں لتاں چھکیے، ادی کردار کشی کریے تے انہوں اپنے لیول تے لے کے آئیے۔ اس واسطہ اے لوگ کسی بھی حد تک جا سکدے نے۔ ہن ویکھ لو کہ خان صاحب نوں اپنی فیملی چھڑنی پئی، جمائمہ، اپنے بچے انہاں نوں چھڑنا پیا۔ ایک شہزادی ہے، اس نے ارشد شریف دے جڑا ٹارچر ہویا اس دی ویڈیو بنوائی تے او ویڈیو بنا کے ویکھی تے اس تے بڑی خوش ہوئی۔ انہاں دی ذہنیت دی انتہا چیک کرو کہ کس قدر شیطانی تے ایول مینٹلٹی انہاں دی حسد تو کس حد تک اگے نکل گئے نے کہ اس نے وہ ٹارچر دی ویڈیو بنا کے وہ ویکھی تو اس دی انہوں خوشی ہوئی۔ انجی ویکھ لو کہ جتنے بھی جمہوریت دے دعوے دار تے سارے لوگ اج کیوں چپ نے؟ خان صاحب نال جو کچھ ہو رہا ہے، عورتاں تے مظالم ہو رہے ہیں، ہیومن رائٹس سے سارے کیوں چپ نے؟ کیونکہ اندروں ہی اندر اس گل تے خوش نے کہ خان صاحب نوں تکلیف پہنچ رہی ہے، کیونکہ حسد کردے نے، کیونکہ انہاں دا بننا چاہندے نے لیکن بن نہیں سکدے۔ اس وجہ تو انہاں نے اس گل دی خوشی ہے خان صاحب نال جو کچھ ہو رہا ہے۔ جہانگیر ترین جڑے این دے جتنے لوٹے نے سارے لوگ، انہاں نوں صرف اس وجہ تو نہیں نہ پارٹی چھڈ کے انہاں دے کوئی ذاتی مفاد نہ ہو، انہاں لب ہے، انہاں نوں خوشی بھی ہے کہ کسے طریقے خان صاحب نوں ڈھا لئیے، کسے طریقے خان صاحب دی کردار کشی کر لئیے، کسے طریقے خان صاحب دا معاشرے وچ جڑا مقام ہے وہ گھٹ جائے، لیکن جنوں اللہ عزت دے انہوں کوئی بندہ نہیں ڈھا سکتا۔ عزت ذلت اللہ دے ہاتھ ہے۔ جتنے لبرل نے ہفتی تنظیمات پاکستان میں یہ ہو گیا تو وہ ہو گیا، فیمنزم تے جتنے اس طرح دے لوگ ہیں، عمران ریاض خان کتنے دنوں تو گرفتار ہے، کوئی بندہ آواز نہیں اٹھا رہا، ارشد شریف تے کوئی بندہ آواز نہیں اٹھا رہا، خان صاحب نال جو کچھ ہویا، عورتوں نال جو کچھ ہو رہا ہے، کوئی بندہ آواز نہیں اٹھا رہا۔ کیوں؟ انہوں نے خوشی ہے، 4-5 صحافیوں تو علاوہ کسی صحافی نوں آزادی صحافت دا خیال نہیں۔ انہوں نے اس گل تو حسد ہے کہ جڑا مقام، جڑا رتبہ انہوں عمران ریاض خان نوں، عادل راجہ نوں، موید پیر زادہ، ارشد شریف انہاں لوگاں نوں ملیا ہے، یہ سن کیوں نہیں ملدا؟ یہ اپنی قابلیت نہیں ویدے، یہ اپنی صلاحیت نہیں ویدے، یہ اپنے کردار نوں نہیں ویدے، انہاں جیسا بننا چاہندے نے لیکن انہاں دی اوقات نہیں، انہاں دی اصلیت نہیں۔ لیکن انشاءاللہ فتح ہمیشہ حق دی